ماشاءاللہ، ماشاءاللہ۔ جناب محترم بھائی خالد امین حسنی صاحب بڑے خوبصورت انداز میں اپنی حاضری پیش کر رہے تھے۔ علامہ صاحب ماشاءاللہ اپنا خوبصورت جگمگاتا مسکراتا ہوا چہرہ لے کر مسند خطابت پر جلوہ فرما ہو چکے ہیں۔ ہم نے جتنا ان سے ٹائم کے لیے کہا تھا، ماشاءاللہ اپنے وقت پر تشریف لائے ہیں، ہم انہیں خوش آمدید کہتے ہیں۔ بڑے خوبصورت انداز میں بھائی خالد امین حسنی صاحب پڑھ رہے تھے۔ اللہ پاک مزید برکتیں عطا فرمائے۔ ایک نعرہ بلند کریں، اس کے بعد خطاب کا سلسلہ شروع ہوا چاہتا ہے۔ میں نہیں چاہتا کہ علامہ صاحب کے درمیان اور آپ لوگوں کے درمیان میں زیادہ دیر تک حائل رہوں۔ بس نعروں کی گونج میں میں محترم بھائی کو دعوت خطاب پیش کرتا ہوں۔ محبت سے نعرے کا جواب دیجیے گا، نعرۂ تکبیر۔ خالد امین بھائی نے آپ دوستوں کا ذوق کافی بڑھایا ہے، تو آپ ذوق کا مظاہرہ کریں، محبت سے نعرے کا جواب دیں، نعرۂ تکبیر۔ اب دونوں ہاتھ اٹھا کے نعرۂ رسالت، پھر بولیں نعرۂ رسالت۔ ہاں، بڑے سیانے ہو، میں اچی بول داں، تسی وی بول دیو۔ نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، نعرۂ غوثیہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، حق حسین۔ آخری شعر پڑھ کے میری حاضری وائنڈ اپ، اسی شعر پر میں ختم کرتا ہوں۔ مولا حسین کی بارگاہ میں جو حاضری کا شعر ہے، کوئی زبان کو لب خاموش نہ رہے، ایک مرتبہ محبت سے یا حسین کی صدا بلند کریں۔ حق حسین، پھر دونوں ہاتھ اٹھا کے حق حسین، حق حسین۔ ابر کرم کا بھیگا ساون حسین ہے، کتنے حسین حرفوں کا آنگن حسین ہے۔ ممکن ہی نہیں حشر تک مٹا سکے کوئی، اس لا الہ الا اللہ کے کلمے کا ضامن حسین ہے۔ حق حسین، حق حسین۔ اور آخری شعر، اللہ کا حبدار حسین ابن علی ہے، قرآن کا طرفدار حسین ابن علی ہے، پشت نبی پہ سوار حسین ابن علی ہے۔ ان یزیدیوں سے پوچھو اب جائیں گے کدھر، جنت کا تو سردار حسین ابن علی ہے۔ جیہڑی توجہ میرے والے، ہاتھ اٹھا کے بولے، حق حسین۔ پتہ نہیں میں کی کہہ گیا، حق حسین۔ اور آ ساڈے جناب علامہ صاحب دے نال ہی تشریف لے کے آئے نیں، ہیں؟ جیلانی صاحب، ایہہ بڑی محبت والے نیں تے ایہہ اکثر بیشتر محفلاں دے اندر خوشبو دا چھڑکاؤ کر کے محفلاں نوں مہکاندے نیں، ہیں؟ خوشبوواں لٹاندے نیں تے فیر کئیاں ستیاں نوں جگاندے وی نیں۔ ایہناں دے نال وی محبت فرمایا جے، ایڈی ٹھنڈ وچ ماشاءاللہ آئے نیں۔ تے آؤ حضرات محترم، میں اپنے ضلع فیصل آباد کی معروف خوبصورت آواز، بلکہ اس طرح کہوں گا کہ خطیب پاکستان، واعظ خوش الحان، میرے مسلک حق، اہل سنت و جماعت کے بڑے پیارے ترجمان جناب حضرت علامہ مولانا قاری حافظ محمد عدنان شکور عطاری قادری رضوی المدنی صاحب، میں آپ سے انتہائی محبت سے التماس گزار ہوں کہ آپ تشریف لائیں اور محبت بھرے خوبصورت انداز میں اپنی حاضری کو بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم میں پیش کرنے کی سعادت حاصل کریں۔ تمام بھائی حصول برکت، تھوڑا جیہا جناب پریشر گھٹ کرو، اگے ٹھنڈ بڑی اے۔ تاں ہاں، کوئی زبان کو لب خاموش نہ رہوے۔ ہاں، ایہدا مطلب ایہہ نہیں کہ میں محبت فرما تی تے تسی، ایہہ نہ، ہاں، ایہہ پنڈ دا ماحول اے۔ کوئی زبان کو لب خاموش نہ رہوے۔ ایک مرتبہ بآواز بلند مل کے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم کے حضور درود پاک کا نذرانہ۔ الصلاۃ والسلام علیک یا رسول۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسألونك ماذا ينفقون، قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين. آمنت بالله، صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف پڑھیے سرکار کی بارگاہ میں محبت کے ساتھ۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. ہزار بار بشویم دہندۂ مشک و گلاب، ہنوز نامی که گفتم کمال بے ادبی۔ جے لکھ واری عطر گلاب اوئے دھوئیے نت زبان، جے لکھ واری عطر گلاب دھوئیے نت زبان، نام اوہناں دے لائق نہیں، کی کلمے دا کانا۔ ہم اپنا معیار زمانے سے جدا رکھتے ہیں، کیونکہ ہم تو محبوب بھی محبوب خدا رکھتے ہیں۔ یاد رکھتے ہیں۔ میں بلبل باغ عطار دا ہاں، بئی کی کرنا اے باغ بہاراں نوں، جدوں مرشد نظرِ کرم کیتی، اڈاں طیبہ دے اڈاں طیبہ دے امام الانبیاء، خاتم الانبیاء، سرتاج الانبیاء، نور کائنات، جان کائنات، جان جہان کائنات کی بارگاہ اقدس میں ہدیہ عقیدت، محبت و مودت پیش کرنے کی سعادت حاصل کی ہے۔ اللہ تعالیٰ اس کو اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرمائے۔ اور آج کی اس پیاری خوبصورت محفل پاک میں آنے والے جتنے بھی احباب تشریف فرما ہیں، گرم گرم اور نرم نرم بستروں کو چھوڑ کر دریوں میں بیٹھ کر حضور کا ذکر سننے والوں، میرے آقائے دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم سے جو بھی وفا کرتا ہے، وہ بڑا ہی خوش بخت ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم کو تو اگر کسی نے طائف کے میدان میں پتھر بھی مارے ہیں نا، میرے آقا نے تو ان کو بد دعائیں نہیں دی جو سردی میں بیٹھے ہیں اور عقیدتوں کے پھول، محبتوں کے گجرے، چاہتوں کی کلیاں، عشق و وفا کے ترانے پیش کر رہے ہیں۔ میرے آقا ان کی جھولیاں کیوں نہ بھریں گے آج؟ بڑے خوبصورت لوگ یہاں پر تشریف فرما ہیں اور کافی دیر کے بعد جناب نقیب محفل، افضل النقباء، شہنشاہ النقباء، عاشق مدینہ بھائی محمد عرفان رضا قادری عطاری صاحب، ان کی زیارت کی سعادت حاصل ہوئی ہے۔ اور قادری عطاری ساؤنڈ سسٹم والے بھائی اعجاز قمر قادری صاحب، کافی دیر کے بعد ماشاءاللہ ان کے ساؤنڈ پر پڑھنے کی یہ وسعت، ماشاءاللہ سعادت حاصل ہو رہی ہے۔ اور دیگر علماء کرام اسٹیج کی زینت ہیں، ماشاءاللہ خوبصورت علماء کرام۔ اور آج کی یہ پیاری پروقار محفل پاک جو کہ بہ سلسلہ ایصال ثواب والدین کے لیے اس محفل پاک کو سجایا گیا ہے، اور اس محفل پاک کو سجانے والے لیاقت شاہ صاحب اور آصف شاہ صاحب اور عادل شاہ صاحب، انجمن بزم سلطانیہ، انہوں نے محبتوں کے ساتھ اس پیاری محفل پاک کو سجایا ہے۔ اور دیگر خوبصورت لوگ تشریف فرما ہیں۔ سردی بھی کافی ہو چکی ہے، میں جلدی جلدی اپنی حاضری لگاؤں۔ اللہ کرے کوئی ایسا جملہ ہم سے آج نکل جائے کہ ہماری محفل سرکار کی بارگاہ میں قبول ہو جائے، سب کی حاضری ہو جائے۔ بڑے بڑے اچھے لوگ بھی محفل میں تشریف فرما ہوتے ہیں۔ لازمی نہیں کہ جو کرسی کے اوپر بیٹھا ہوتا ہے وہی سب سے نیک ہوتا ہے۔ تو جو نیک بندہ بیٹھا ہے، اللہ تعالیٰ اس کے صدقے میں ہم سب کی حاضری کو قبول فرمائے۔ حضرات گرامی، اللہ رب العالمین نے اپنے حبیب کریم کو اس دنیا میں بھیجا۔ بھیجنے کے اور بھی بڑے مقصد ہیں، مگر ایک مقصد یہ بھی ہے کہ محبوب دنیا والوں کو بتائیں کہ کسی کے ساتھ زیادتی نہیں کرنی، کسی کو دکھ نہیں دینا، زبان کے ساتھ ہو، ہاتھ کے ساتھ ہو، کسی کو تکلیف نہیں دینی۔ اور جو بندہ اپنی پوری زندگی میں اپنے اخلاق کا دامن پکڑے رکھتا ہے نا، اس سے اللہ بھی خوش ہو جاتا ہے اور اس کا رسول بھی خوش ہو جاتا ہے۔ اور جب بندہ لالچ کرتا ہے نا، بندے کے دل میں زیادہ لالچ آ جاتی ہے، اس وقت پھر بندہ لوگوں پر زیادتی پہ اتر جاتا ہے، یہاں تک کہ لوگوں ساتھ زیادتی بھی کرتا ہے مگر اسے پتہ نہیں چلتا۔ کیوں؟ وہ شکر نہیں ادا کرتا۔ اگر بندہ رب کا شکر ادا کرے نا تو پھر بندہ کسی پر زیادتی نہیں کرتا۔ امام حسن بصری علیہ الرحمہ سے کسی نے سوال کیا، حضور، یہ جو خوشی ہے، اس کا کوئی پنجرہ نہیں ہے کہ کسی کو خوشی ملی ہے کہ بندہ اس پنجرے میں اس خوشی کو قید کر لے؟ کتنی پیاری بات ہے۔ کوئی خوشی ہو، اس کو ہم اپنے پنجرے میں قید کر لیں، کوئی ایسا پنجرہ ہے؟ امام حسن بصری علیہ الرحمہ نے فرمایا، ہاں پنجرہ ہے، وہ پنجرہ ہے شکرانے کا۔ یعنی کہ رب کا شکر ادا کرو، وہ جو خوشی ہے نا، وہ تمہارے پاس قید ہو جائے۔ کیسی بات ہے، ہاں جی؟ اور الحمدللہ، الحمدللہ کہنے والا تو اتنا خوش قسمت ہے کہ الحمدللہ تملأ المیزان۔ اور یہ مسلم شریف کی حدیث ہے، پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، یہ جو الحمدللہ ہے، زبان پر تو بڑا ہلکا ہے، مگر میزان پر اس کا بہت زیادہ وزن ہے۔ اور جب قیامت کا دن ہوگا، جس کے پلڑے میں الحمدللہ ہوگا، اس کا پلڑا بھاری ہو جائے گا، اس کا پلڑا بھاری ہو جائے گا۔ تو ہمیں الحمدللہ، الحمدللہ، الحمدللہ کہتے رہنا چاہیے۔ کیوں؟ اچھا، ایک طریقہ ہے رب سے مانگنے کا، یا اللہ میں اولاد دے دے، یا اللہ میں پیسے دے دے، یا اللہ میں دولت دے دے، یہ مانگنے کا طریقہ ہے نا۔ مگر ایک طریقہ اور ہے جو بن مانگے مل جاتا ہے۔ وہ کیا طریقہ ہے؟ لئن شکرتم لأزیدنکم۔ وہ طریقہ یہ ہے کہ بس بندہ ہر وقت رب کا شکر ہی ادا کرتا رہے، اللہ تعالیٰ بن مانگے ہی سارا کچھ عطا فرما دے گا۔ ہائے ہائے۔ بن مانگے ہی سب کچھ عطا فرما دے گا۔ تو پتہ چلا کہ اگر نعمتوں میں اضافہ کرنا ہے تو رب کا شکر ادا کرنا ہے۔ کیا کرنا ہے؟ یہ دیکھیں، میری طرف تھوڑا سا غور کریں۔ ایہہ میں سٹینڈ چکیا اے، ایہہ بڑا بھاری اے، انج ہی اے نا؟ میں تھوڑی دیر چکاں گا تے جے میں ایہنوں چک کے انج ہی رکھی رکھاں اپنے ہتھ دے اندر، کنی دیر چکاں گا؟ آخر تھک ہی جاواں گا نا۔ اس طرح نا اج ساڈے ذہناں دے اتے بہت بھاری بھاری سوچاں سوار نیں۔ اسی سوچاں نوں اپنے اتے حاوی کر لیا، اسی رب دا شکر نہیں ادا کردے۔ چلو انج کردے آں کہ تھوڑی دیر تک انہاں سوچاں نوں دماغ چوں کڈھ کے تے دل دے نال کہندے آں الحمدللہ۔ سارے آکھو نا الحمدللہ۔ حضرت مولا علی فرماندے نیں نا کہ جیہڑا رب دے تھوڑے دتے تے راضی ہو جاوے، کل قیامت والے دن رب اوہدے تھوڑے کیتے تے راضی ہو جائے۔ ایہہ نہ ویکھیا کرو فلانے بندے دا بڑا وڈا گھر اے، اوہ کوئی بڑی وڈی گڈی اے تے جناب کیا بات اے تے موجاں کرن۔ نہ، نہ، سکون تے رب عطا فرماندا اے۔ ایہہ کوٹھی والے کول ہووے سکون، ایہہ لازمی نہیں۔ ایہہ وڈی گڈی والے کول سکون ہووے، ایہہ لازمی نہیں۔ سکون اوہنوں ہی ملدا اے کہ جیہڑا کسے نال زیادتی نہیں کردا۔ میری گل ول غور کریا جے۔ اسی محفلاں بڑیاں کرنے آں، تقریراں سننے آں، سنانے آں، پر ایہہ جدوں حدیث پاک میں پڑھی نا کہ کل قیامت والے دن میرے آقا نے ارشاد فرمایا، اگر کوئی بندہ کسے تے زیادتی کر کے آئے گا نا، تڑپ جاؤ گے گل سن کے، زیادتی کسے تے کرے، بھاویں اوہ مسلمان نہ وی ہووے، فرمایا قیامت والے دن جیہدے نال زیادتی کیتی گئی اے نا، فرمایا میں محمد اوہدا وکیل ہوواں گا۔ میرے آقا نے فرمایا کسے دوسرے نبی دے اگے، اوہدے امتی دے اگے مینوں سامنا نہ کرنا پوے کہ میرا امتی ہووے تے کسے غیر دے اتے زیادتی کرے۔ نہ، نہ، جیہڑا غیر تے زیادتی کرے تے سوہنا نبی گوارا نہیں کردا، تے جیہڑا اپنے ماپیاں تے زیادتی کردا اے۔ زیادتی زیادتی اے، چاہے گھر دے وچ ہووے۔ کوئی بندہ وڈا ہوندا اے نا گھر دے اندر، اوہدی تھوڑی چلدی اے تے فیر جداں اوہدے کول زور لگدا، اوہ زیادتی کردا اے۔ اور یقین کرو، ایسے وی لوگ ہے نیں جیہڑے دنیا توں چلے جاندے نیں، لوگ قبراں دے اتے جا کے جتیاں دا ہار پا کے آندے نیں۔ کیوں؟ جنی دیر تک اوہ زندہ ہوندے نیں، اوہ آہندے نیں بس ساڈی طاقت چلے گی تے ساڈی حکومت چلے گی۔ نہ، نہ، جے اگلا تیری گل توجہ نال سندا پیا اے، اوہنے نظراں نیویاں کیتیاں تے توں حد توں نہ نا ودھ، توں اخلاق دا دامن تے نہ نا چھڈ۔ جیہڑا رب ایہہ گوارا نہیں کردا کہ مسلمان بھائی دے وچ برائی ہے جے تے کسے دے کول جا کے برائی بیان کرے، جیہڑا رب ایہہ گوارا نہیں کردا، اللہ اکبر، مسلمان دی کوئی برائی کرے، اللہ گوارا نہیں کردا۔ تے جیہڑے لوگاں نوں قتل کر دیندے نیں، لوگاں نوں تھپڑ مار دیندے نیں تے ڈنڈے مار دیندے نیں۔ اج لوگ مذاق نہیں اڑاندے؟ میں کئی بندے ایسے ویکھے نیں، جوان نیں تے بابیاں دا مذاق اڑاندے نیں، کیا اوہناں بڈھا ہی نہیں ہونا اے؟ میں بڑے لوگ ایسے ویکھے نیں، صحت مند نیں تے بیماراں دا مذاق اڑاندے نیں، آہندے نیں، دیکھیا، ایہہ دیکھ لو، ایہنوں بیماری تاں لگی، ایہنے فلانا غلط کم کیتا۔ توں ٹھیکہ لیا اے اور تینوں کوئی ایسی گل تیرے اتے نازل ہو گئی، ایہنے فلاں کم کیتا اے تے اوہدی وجہ دے نال ایہدے نال ایہہ کم ہویا اے۔ ڈر رب کولوں، پتہ نہیں کدوں تیرے اتے وی اوہ امتحان آ جاوے۔ تے اللہ نے فرمایا، میں تے صابراں دے نال ہاں۔ بلکہ علامہ صاحب، ایہہ وی حدیث پاک اے، اللہ فرماندا اے، میں مظلوماں دے نال ہاں۔ ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون۔ فرمایا، سوچیو وی نہ، گمان وی نہ کرنا کہ اللہ تعالیٰ ظالماں دے ظلم توں غافل اے۔ نہ، نہ، اللہ تے ویکھدا پیا، بس اللہ تعالیٰ نے ڈھل دتی ہوئی اے۔ انما یؤخرهم لیوم تشخص فیہ الابصار۔ ایہہ تے اللہ تعالیٰ نے اک موقع دتا اے، تاخیر دتی اے، ڈھل دتی اے، اوہ وقت آن والا اے۔ ایہہ اپنی اکھاں دے نال ہر بندہ ویکھے گا کہ اچھا، میں کئی بندے ایسے ویکھے نیں، اوہ ظلم کردے نیں، انہاں نوں سکون نہیں ملدا، نہیں سکون ملدا۔ حجاج بن یوسف آیا، مسلماناں دا بادشاہ سی، اوہ اس قدر ظالم بادشاہ سی کہ حالانکہ اوہنے قرآن پاک نوں جیہڑے اعراب لگائے نیں، اوہدے دور دے اندر لگے نیں۔ اور محمد بن قاسم نوں گھلن والا وی اوہ اے، مگر بڑا ظالم سی۔ اوہدے دربار دے وچ اگر کوئی بندہ اوہدے سامنے کسے دے کن وچ گل کردے تاں دو ٹکڑے کروا دیندا سی۔ حضرت سعید بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ حضور دے تابعی سن۔ ایہہ تابعی بزرگ سن تے ساری رات عبادت کردے سن۔ اک دن نا بیان کردے کردے دسیا، کہن لگے، "اوئے حجاج، خبردار ہو جا، رب نے تینوں بڑی ڈھل دتی اے، خبردار ہو جا۔" حجاج نوں پتہ لگیا، سپاہیاں نوں بھیج کے تے بلا لیا۔ جدوں بلایا نا، تے حجاج آہندا، "توں میرے خلاف گلاں کرنا ایں؟" تے جیہڑا مومن ہوندا اے، بزدل نہیں ہوندا۔ جیہڑا مومن ہوندا اے، ایہہ ہن دیکھو نا، چھپکلی مارن توں بندے ڈردے کہ نہیں؟ کنے ڈردے نیں بندے۔ پر میرے آقا نے ارشاد فرمایا، جیہڑا میرا امتی چھپکلی نوں پہلی سٹ چ مار دیوے گا، ہیں، اوہنوں 100 نیکیاں۔ کنیاں نیکیاں؟ تاکہ امتی ڈرن نہ، بزدل نہ ہون۔ اک تاں ہوندا نا کہ کسے اتے چلو جی رحم آ گیا، چھڈو یار میں معاف کر دتا۔ اک ہوندا بزدل ہو جانا، چھڈو جی، نہ جی نہ، ایہدا مقابلہ کیہنے کرنا اے؟ نہ نہ، جیہڑا مومن ہوندا اے فقط رب کولوں ڈردا اے۔ اوہ کیہدے کولوں ڈردا اے؟ اوہ اپنے رب کولوں ڈردا اے، ہور کسے کولوں ڈردا نہیں۔ تو حضرات گرامی، سعید بن جبیر کہن لگا، "توں بالکل، تینوں رب نے ڈھل دتی اے، توں ایہدا ناجائز فائدہ پیا اٹھانا ایں۔" اس آکھیا، "ایہنوں لے جاؤ تے ایہدا سر قلم کر کے لے کے آؤ۔" تے حضرت سعید بن جبیر اوہدے ول ویکھ کے مسکرائے تے اوہنوں ہور غصہ چڑھیا۔ کہن لگا، "گل سن، کیوں مسکرانا پیا ایں؟" کہن لگا، "میں تیری ڈھل تے مسکرا رہیا کہ رب نے تینوں کنی ڈھل دتی اے، توں کی پیا کرنا ایں؟" تے اس آکھیا، "نہیں، ایہنوں انج کرو، ایہنوں میرے سامنے قتل کرو۔" اوہنے دعا واسطے ہتھ چکے، "یا اللہ، ایہنے بڑے ظلم کیتے نیں، پر جیہڑا آہ ظلم کر رہیا نا، ایہدا آخری ظلم ہووے، اوہ میرے اتے ہووے، ہور کسے اتے ظلم نہ کرے۔" بس اوہنے دعا کیتی اے تے ادھر اس آکھیا، "جی ایہنوں قتل کرو۔" تے سعید بن جبیر آہندا، "رک جاؤ، مینوں کعبے ول منہ کرن دیو۔" اس آکھیا، "کعبے ول منہ کیوں کریں گا؟" اس آکھیا، "رب ول منہ کر کے جا رہیا میں۔ ہاں، تے توں میرے اتے ایہہ جیہڑا ناحق توں مینوں قتل کر رہیا ایں، تینوں پتہ لگ جا۔" اس آکھیا، "ایہدا چہرہ وی پھیر دو۔" تے کہن لگا، "وللہ المشرق والمغرب۔" اے مشرق مغرب، فأینما تولوا فثم وجہ اللہ، کس پاسے کریں گا؟ ہر پاسے جلوے اس رب دے نیں، ہر پاسے جلوے اس رب دے نیں۔ جدوں آپ نوں شہید کیتا گیا نا، رات نوں حجاج بن یوسف ستا اے تے ڈر کے اٹھیا۔ اٹھ کے کہن لگا، "یار، میرے خواب دے اندر سعید بن جبیر آئے نیں، اوہنے مینوں گلے توں پھڑ کے آکھیا، مینوں کیوں ناحق قتل کیتا اے؟" تے ڈر گیا۔ کئی کئی واری خواب دے اندر جدوں حضرت سعید بن جبیر آندے نیں، اینا بیمار ہو گیا، بڑے حکیم طبیب آئے، مگر کسے کول اوہدا علاج نہیں ہویا۔ علاج کیویں ہونا اے؟ جیہڑے آہندے نیں ڈاکٹر، اوہ آ کے آہندے نیں، حکیم آہندے نیں کہ تیرا جیہڑا علاج نا، ساڈی سمجھ نہیں آ، سانوں انج لگدا اے جیویں تینوں کسے دی بد دعا لگی۔ تو بد دعا توں ڈرنا چاہیدا اے۔ یار، اوہ سی کہ جنہوں اک کمرے دے اندر بند کر کے تے کئی کئی دن تالا لگیا ہوندا سی۔ اور جدوں آخری وقت ہویا تے وزیراں تے مشیراں نوں بلا کے کہن لگا بھئی گل سنو، میرے مرن دا ویلا آ گیا اے، انج کرنا، میرا جنازہ رات دے ٹائم لے کے جانا۔ کدوں لے کے جانا؟ رات دے ٹائم لے کے جانا۔ اس آکھیا، جی کیوں؟ اکھے، میں بڑے لوکاں تے ظلم کیتے نیں، راتوں رات دفن کر دینا تے اگلی گل سن لو، میری قبر نوں برابر کر دینا، اچیاں نہ کرنا، کیونکہ جنے ظلم کیتے نیں، مینوں لگدا اے، ہے نا، رب نے ڈر اک دل دے وچ پا دتا۔ اج لوک لوکاں تے ظلم نہیں کردے، زیادتی نہیں کردے؟ تو میں آہنا کہ جیہڑا کسے کافر تے زیادتی کرے، میرے آقا تے اوہدے توں ناراض ہو جاندے۔ ہیں؟ رب اوہدے توں ناراض ہو جاندا اے۔ تے جیہڑا اپنے ماپیاں تے زیادتی کردا اے، ہیں؟ جیہڑا اپنے والدین تے زیادتی کردا اے۔ بہرحال، اج آ جاؤ رب دی بارگاہ دے اندر، رب دا دروازہ کھلا اے۔ امام حسن بصری آپ بیان کر رہے نیں کہ رب دا دروازہ کھڑکاندے رہیا کرو، کدی تے کھلے گا نا، تے کرم دی بارش ہوئے گی۔ تے اوتھے بیٹھیاں نیں حضرت رابعہ بصری، پردے وچ بیٹھیاں نیں، فرماندیاں نیں، تسی آہندے او دروازہ کھڑکاندے رہیا کرو، کدی تے کھلے گا۔ میرے رب دا دروازہ کدی بند ہی نہیں ہویا۔ تے میاں محمد بخش، قربان جاواں آپ دی شان کولوں۔ آپ نے فرمایا، اک گناہ او میرا ماں پیو ویکھے، دیوے دیس نکالا۔ اک گناہ او میرا ماں پیو ویکھے، اوئے دیوے دیس نکالا۔ او لکھ گناہ میرا مولا ویکھے، پھر وی پڑدے پاون والا۔ اج اسی لوکاں نوں برائی آہندے آں، فلانا بندہ بھیڑا اے، فلانا بندہ برا اے۔ تے میاں محمد بخش کیفو فرماندے نے، برے بندے نوں میں لبھن ٹریا۔ برے بندے نوں میں لبھن ٹریا ہاں، پر برا نہ لبھیا کوئی۔ جد میں جھاتی یارو اندر پائی، تے میں تھی برا نہ کوئی۔ آؤ حضرات گرامی، بڑے بختاں والے نے جنہاں دی زندگی اچھی گزردی ہے، کیونکہ مدینے دے تاجدار نے ارشاد فرمایا، اگر کسے بندے دی ساری زندگی چنگی لنگھ جاوے، کسے تے زیادتی نہ کرے، کل قیامت والے دن میں محمد اوہدی شفاعت کراں گا۔ سنیو ذرا، غور کریا کرو، اگر کسے نوں زیادہ مال لبھ جاوے، اوہ اپنے بھراواں نوں چھڈ جاندا اے، اپنے بیلیاں نوں چھڈ جاندا اے، تے بیلی جناب محترم سوچدے نے، اداس ہو جاندے نے، ساڈا کی بنے گا، فلانا سانوں چھڈ گیا اے۔ سنو، قرآن آہندا اے، پریشان نہ ہو۔ قرآن آہندا اے، گھبراؤ نہ، اسی جیہڑا تہانوں حبیب دتا اے، بالمؤمنین رؤوف رحیم۔ اوہ مومناں تے وی رؤوف وی اے، نالے رحیم وی اے۔ میں کہیا کیوں گھبرانے؟ رب نے حبیب ایڈا سوہنا عطا فرمایا۔ گلاں منو نا سرکار دیاں۔ ہاں، جے کتے مشکل آ جاوے تے گھبرایا نہ کرو۔ جنہاں نوں رب نے ایڈا سوہنا حبیب عطا فرمایا، جیہدے نال چن وی پیار کردا ہے، آسمان وی پیار کردا ہے، سورج وی پیار کردا ہے، انسانات، نباتات، جمادات، حیوانات، کائنات دی ہر شے پیار کردی اے، تے اوہ سوہنا حبیب ساڈے نال پیار کردا ہے۔ جو نہ بھولا ہم غریبوں کو رضا، یاد اس کی اپنی عادت کیجیے۔ یاد منایا کرو سرکار دی۔ ٹھنڈ ہے نا، ضعف مانا، مگر اے ظالم دل، ان کے رستے میں تو تو تھکا نہ کرے۔ لو بھئی، ایتھے تھکاوٹ نہیں ہونی چاہیدی۔ ذرا تھوڑا جیہا، ذرا ہن سج بج جاؤ، ماشاءاللہ۔ ہیں، تھوڑا جیہا ذکر کریے مل کے محبت نال۔ اک واری ذرا سجا ہتھ کھڑا کر کے ذرا آکھو سبحان اللہ۔ سانوں سرکار دا سہارا ہے، گھبرایا نہ کرو۔ جدوں کلے بیٹھے ہو، میرے آقا تے درود پڑھیا کرو۔ تے سرکار سہارا نے، کیسے سہارا نے؟ اس لئی تے اسی اعلان کرنا چاہندے ہاں، آقا ساڈے سہارا نے، اور اعلان کر کے دسنے ہاں، مڈ کھلنا، اعلان کر کے دسنے ہاں، سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ۔ عشق وچ ڈب کے، پیار وچ کھب کے پڑھنا اے تے ساریاں مل کے پڑھنا اے۔ سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ۔ میں تمہارا، میں تمہارا، تمہارا یا۔ ایہہ شعر سجاد کھڑا کر کے آکھو ذرا، آقا یا رسول اللہ، میں تمہارا۔ ماشاءاللہ، چادراں چوں ہتھ باہر کڈھو ذرا۔ ہائے ہائے۔ ماشاءاللہ۔ محبت دے نال ذرا مل کے آکھو، میں تمہارا، میں تمہارا، تمہارا یا رسول اللہ۔ مدینے دے تاجدار دے نال پکا پیار پے گیا تے انشاءاللہ بیڑا پار ہو جانا اے۔ ایسے ہی سوہنے حبیب نے فرمایا اے، اگر کوئی بندہ پریشان ہووے، دکھ وچ ہووے، فرمایا میرے اتے درود پڑھنا اوہدا کم اے، اوہدے دکھ وی مک جان گے، پریشانیاں وی مک جان گیاں۔ بہرحال حضرات گرامی، مدینے دے تاجدار دی بارگاہ دے اندر اک صحابی نے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، دسو ساریاں نالوں زیادہ خیر والا کیہڑا کم اے؟ پوری توجہ کریا جے۔ دسو ساریاں نالوں زیادہ خیر والا کیہڑا کم اے؟ فرمایا نماز پڑھو۔ آقا اس توں بعد کیہڑا کم اے؟ فرمایا والدین دی خدمت کرو، والدین دی خدمت کرو۔ آقا اس توں بعد کیہڑا خیر والا کم اے؟ فرمایا رب دی بارگاہ دے اندر، رب دی راہ دے اندر جہاد کرو۔ اور خدا دی قسم، جنہاں ماپیاں دے نال پیار کیتا اے، رب العالمین نے انہاں نوں عزتاں تے عظمتاں دے تاج پہنا چھڈے نیں۔ اور میرے آقا دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے تے اپنی رضاعی ماں حضرت حلیمہ نال پیار کر کے دس چھڈیا وے کہ اگر میں اپنی رضاعی ماں دے نال اینا پیار کرنا تے کنا پیار ہووے گا میرے دل دے اندر سیدہ طیبہ طاہرہ سیدہ آمنہ دے نال میرا کنا پیار ہووے گا۔ حضرات گرامی، خدا دی قسم اے، اج کوئی جنا وی مواد اکٹھا کر کے لے کے آوے، آکھے میں ماپیاں دی شان پوری بیان کر دیواں گا۔ نا نا، رب نے تے انہاں نوں بہت وڈا تاج عطا فرمایا اے، شان دے ایسے تاج عطا فرمائے نیں۔ آؤ میں رب دا قرآن پڑھاں، کتے رب العالمین نے ارشاد فرمایا، وبالوالدين إحسانا۔ کتے رب العالمین نے ارشاد فرمایا، وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ کتے اللہ رب العالمین نے ارشاد فرمایا، ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب۔ قرآن تے سبحان اللہ اچی آکھیا کرو یار۔ کتے اللہ رب العالمین نے والدین دی شان بیان کردے ہویاں فرمایا، أن اشكر لي ولوالديك۔ میں کیہڑی کیہڑی گل کراں؟ اللہ دے پیارے نبی حضرت ابراہیم خلیل اللہ دعا کیتی، ربنا اغفر لي، یا اللہ میری بخشش فرما، ولوالدي، نالے میرے والدین دی وی بخشش فرما۔ دعا کیتی حضرت ابراہیم خلیل اللہ نے، رب نوں دعا ایڈی چنگی لگی، اللہ رب العالمین نے اس دعا نوں قرآن وچ رکھ دتا۔ پھر ایہو دعا مدینے دے تاجدار نوں ایڈی چنگی لگی، مدینے دے تاجدار نے اینوں نماز وچ رکھ دتا تاکہ قیامت تک لوکی نمازاں پڑھدے رہن۔ قرآن پڑھدے رہن، ماپیاں واسطے دعاواں کردے رہن، رب وی خوش ہو جاوے گا، اوہدا حبیب وی خوش ہو جائے۔ او خدا دی قسم، ماپیاں دی شان کوئی کی بیان کر سکدا اے؟ آؤ اللہ رب العالمین دے پیارے حبیب نوں رب العالمین نے فرمایا، وقل رب ارحمہما کما ربیانی صغیرا۔ فرمایا، قل، محبوب بولو، اپنے سوہنے سوہنے تے پیارے پیارے لب کھولو۔ ارشاد فرما دیو، یا اللہ، میرے والدین اتے رحم فرما۔ اچھا یار، جدوں سرکار نے دعا کیتی، کیا میرے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دے والدین ظاہری طور تے موجود سن؟ والد وی انتقال کر گئے سن اور والدہ صاحبہ وی انتقال کر گئیاں سن، تے سرکار نے دعا خود نہیں کیتی، رب کروائی اے۔ رب کروائی اے۔ فرمایا، محبوبا، دعا کرو نا، تسی دعا کرو گے نا تے قیامت تک آن والی تہاڈی امت وی اپنے ماپیاں واسطے دعاواں ہی کردی رہے گی۔ ہائے ہائے، کیسی گل اے یار۔ اوہ کڈے بختاں والے نیں جیہڑے اپنے والدین واسطے دعاواں کردے نیں۔ آؤ حضرات گرامی، تیرے تے میرے پیارے نبی دی بارگاہ دے اندر اک صحابی آ کے عرض کردے نیں، آقا، میرا باپ دنیا توں ٹر گیا، اگر ہوندا تے حج ضرور کردا۔ آقا، اگر میں اپنے والد ولوں حج کراں، کیا قبول ہو جاوے گا؟ سنو، مدینے دے تاجدار نے ارشاد فرمایا، اگر تیرے باپ نے کسے دا قرضہ دینا ہوندا تے توں ادا کرنا سی؟ جی یا رسول اللہ، ادا کرنا سی۔ فرمایا، ادا ہو جانا سی؟ جی یا رسول اللہ، ادا ہو جانا سی۔ فرمایا، اوہ دنیا دا قرض اے، حج رب دا قرض اے، ادا کر، بدرجہ اولیٰ ادا ہو جاوے گا۔ ہاں ہاں، تیرے تے میرے نبی دی بارگاہ دے اندر اک صحابی نے آ کے عرض کیتی، اگلی حدیث سماعت فرماؤ، عرض کیتی، آقا، میری ماں دنیا توں ٹر گئی اے، اگر ہوندی تے صدقہ کردی، اگر میں اپنی ماں ولوں صدقہ کراں، دسو قبول ہو جائے گا؟ میرے آقا نے فرمایا، ہاں ہاں، ضرور قبول ہووے گا۔ عرض کیتی، آقا، میرے دو باغ ماں ولوں صدقہ کیتے۔ پتہ چلیا حضور دے دور دے اندر میرے آقا دے صحابیاں نے اپنے ماپیاں نوں بھلایا نہیں۔ ہائے ہائے۔ کوئی جناب محترم، بلکہ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ جدوں آئے نیں، آ کے عرض کردے نیں، آقا، میری ماں ٹر گئی اے۔ آقا، دل نہیں لگدا، ہن میرا دل کردا اے۔ اللہ اج دی اس محفل پاک دا صدقہ بھائی عرفان صاحب دی والدہ محترمہ دی بخشش فرمائے۔ مینوں وی بس 3-4 دن پہلے پتہ چلیا۔ اللہ تعالیٰ انہاں دی والدہ نوں قبر دے اندر حضور صلی اللہ تعالیٰ وسلم دی پہچان تے شفاعت نصیب فرمائے۔ ماں دی وی بڑی شان اے تے باپ دی وی بڑی شان اے۔ ایہہ نعمت ہی ایسی اے، ایہہ جدوں ٹر جاندی اے، ایہہ تاں پتہ اودوں ہی لگدا اے۔ پر بختاں والے ایسے وی ہے نیں کہ جیہڑے زندہ زندہ دی وی خدمت کردے نیں۔ اور اعجاز بھائی، میں دیکھیا اے، بڑے بڑے بزرگ سفید داڑھیاں والے وی روندے نیں۔ اوہ وی جدوں اپنے ویہڑے چ آندے نیں، اوہ فیر اوہ وی ایہی آہندے نیں کہ ٹر گئی دیس توں کیہڑے مائے، سنجے ہو گئے ویہڑے مائے، سنجے ہو گئے ویہڑے مائے، کتے نہ لبھیا مٹھا پانی، ہوئے لوکو، کتے نہ لبھیا مٹھا پانی، لکھاں کھوہ نیں گیڑے مائے، سنجے ہو گئے ویہڑے مائے۔ بلدا سورج سر دے اتے، کہانیاں چھیڑے مائے، سنجے ہو گئے۔ اللہ جنہاں دیاں ماواں سلامت نیں، انہاں نوں اپنے ماپیاں دی خدمت کرن دی توفیق عطا فرمائے۔ خدا دی قسم اے، او نعمت جدوں چلی جاندی اے، پتہ اودوں لگدا اے۔ اے ماواں جیہڑیاں ٹھنڈیاں چھاواں نیں، اے ماواں جنہاں دے بارے مدینے دے تاجدار نے ارشاد فرمایا، الجنۃ تحت اقدام الامہات۔ ہائے ہائے۔ فرمایا، جنت، جنت ماں دے قدماں دے تھلے۔ جامع المعجزات دے اندر الشیخ محمد الواعظ الرہاوی نے اس حدیث نوں نقل کیتا ہے۔ ایہدے وچ کچھ ساڈے لئی نصیحت دے پھل وی انشاءاللہ او وی ملن گے۔ میرے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اک اعرابی آیا تے آ کے نا چادر انج اتے لئی ہوئی ہے۔ آہندے، جے تسی اللہ دے رسول ہو تے دسو تاں میری چادر دے اندر کی ہے؟ جیہڑا زمین تے کھڑے ہو کے عرش دیاں خبراں دے سکدا ہے، چادر دے اندر دی خبر کوئی نہیں؟ دسو تے میری چادر دے اندر کی ہے؟ میرے آقا نے مسکرا کے فرمایا، دساں کی ہے یا پورا واقعہ ہی سنا دیواں؟ ہیں؟ سارا واقعہ ہی سنا دیواں؟ اللہ اکبر۔ انہیں کہیا، جی سارا واقعہ سنا دیو۔ میرے آقا نے ارشاد فرمایا، تھوڑی دیر پہلے توں جنگل توں گزر رہیا سی، تیری نظر نا فاختہ دے دو چھوٹے چھوٹے بچیاں تے پئی، تے توں انہاں بچیاں نوں چکیا نا، تے او بچیاں دی ماں فاختہ تینوں ویکھدی پئی سی، تے اوہنے بڑا شور کیتا، توں اوہدے ول ویکھیا؟ اس آکھیا، جی بالکل ویکھیا۔ فرمایا، تینوں اوہدے تے رحم نہیں نا آیا؟ ہاں جی، نہیں رحم آیا۔ فیر اس فاختہ نے ویکھیا، جدوں میرے بچے جا رہے نیں تے میں جا کے کی کرنا ہے؟ اوہنے اپنے آپ نوں زمین اتے سٹ دتا کہ مینوں وی چک لوے، مینوں وی چک لوے۔ تے توں اوہنوں وی چک لیا۔ ہن او تنے پرندے تیرے کول نیں، تنے پرندے تیرے کول نیں۔ حضرات، ہن ذرا توجہ کرنا۔ جدوں اینی گل ہوئی نا، اوہنے اپنی چادر کھولی تے تنے پرندے اڈے، تنے پرندے۔ میرے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دے قدماں وچ ڈگیا ہے تے مسلمان ہو گیا ہے۔ ہن حضور صلی اللہ علیہ وسلم دے صحابی کھڑے نیں تے بڑے تعجب نال ویکھدے پئے نیں۔ میرے آقا نے فرمایا صلی اللہ علیہ وسلم، کی متعجب انداز نال دیکھ رہے ہو؟ آقا جی، حیرانگی والی گل اے کہ فاختہ اپنے بچیاں نال اینا پیار کردی۔ ہائے ہائے ہائے، فاختہ اپنے بچیاں نال اینا پیار کردی اے۔ میرے آقا نے بڑا ہی پیارا جواب دتا، فرمایا، ماں تے ماں ہی ہوندی ہے نا، بھاویں بچیاں دی، او بھاویں پرندیاں دی ہووے، بھاویں جانوراں دی ہووے، فرمایا، ماں تے ماں ہی ہوندی ہے نا۔ آقا تعجب ہو رہیا کہ اینا پیار۔ ہن تہاڈے بولن دا ویلا ہے، اللہ کرے تسی سمجھو تے انشاءاللہ مزے نوں وی مزہ آ جاوے۔ آقا جی، اینا پیار فاختہ اپنے بچیاں نال کردی اے؟ فرمایا، فاختہ دے پیار دے اتے متعجب ہون والیو، ایہہ وی تے سوچو نا، جدوں کوئی گناہگار بندہ دل دے نال تائب ہو کے رب دی بارگاہ وچ سجدہ کردا ہے نا، رب فاختہ نالوں ودھ کے اپنے بندے نال پیار کردا ہے۔ ہائے! اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ پر اسی آندے نہیں اس پاسے نا۔ اک نہ اک دن دنیا توں ٹر جانا ہے۔ دلا غافل نہ ہو یکدم، یہ دنیا چھوڑ جانا ہے۔ دلا غافل نہ ہو یکدم، یہ دنیا چھوڑ جانا ہے۔ باغیچے چھوڑ کر خالی زمیں اندر سمانا ہے۔ تیرا نازک بدن بھائی جو لیٹے سیج پھولوں پر۔ بسترے اتے لیٹے نیں لوکی۔ اج اوہ وی بندے ویکھے نیں جیہڑے 2-2 وجے تک، 3-3 وجے تک موبائلاں دے اتے اپنا وقت ضائع کردے نیں۔ ایسے وی عجیب لوک نیں جنہاں نوں 3-3 وجے تک نیند نہیں آندی۔ نیند آندی اے تے گانے سندیاں، نیند آندی اے تے فلماں ویکھدیاں۔ اوئے بدبختو، کیہڑی زندگی اے؟ ایہہ تے اوہ ویلا اے، رات دا اوہ ویلا اے جس ویلے پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازاں، بخشش منگن والیاں کارن کھلا رحمت دا دروازہ۔ رحمت دا دروازہ کھلا اے۔ بندے اودوں سو رہے ہوندے نیں یار۔ میں ویکھیا اودوں وی بزرگ اٹھ کے تہجد دی تیاری کر۔ دسو یار، زندگی سانوں ایہہ موبائلاں دے اتے ٹائم ضائع کرن لئی ملی اے؟ ہیں؟ ایہہ نوجواناں دے نیں پتہ نہیں بڑا ای مزہ اے ایہناں نوں۔ بس اکو ای سوچ ہوندی اے، اگلے توں اگلا موبائل لئیے، جیہڑا چنگا ہووے۔ کتے تسبیح وی لے لیا کرو یار، ہیں؟ کوئی اچھی تسبیح لے لیا کرو۔ تے اک نہ اک دن اسی دنیا نوں چھوڑ کے جان والے آں۔ تے شاعر آہندا اے، ایتھے تے تیرے لئی نرم بسترا اے، تے رضائی اے، سرہانا اے، پر اوس قبر دے ول وی تے دھیان کرنا اے، ہیں؟ اوس قبر ول وی تے دھیان کرنا چاہیدا اے نا، جتھے کوئی کوٹھڑی نہیں، جیہڑی کوٹھڑی اے، کوئی لائٹ دا انتظام نہیں، ہیں؟ کوئی اوہدی بوہے تے باریاں نہیں، اوتھے جانا اے، ہیں؟ تے اس لئی موت دی وی تیاری کرنی چاہیدی اے۔ میرے آقا نے ارشاد فرمایا، جیہڑا موت نوں ہر روز یاد کردا اے نا، دنیا توں جاندا اے تے شہادت دا رتبہ پا لیندا اے۔ تیرا نازک بدن بھائی جو لیٹے سیج پھولوں پر، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ یہی تجھ کو دھن ہے رہوں سب سے بالا، ہو زینت نرالی، ہو فیشن نرالا۔ ارے جیا کرتا ہے کیا یوں ہی مرنے والا، تجھے حسن و فیشن نے دھوکے میں ڈالا۔ مکیں ہو گئے لامکاں کیسے کیسے، زمیں کھا گئی نوجواں کیسے کیسے۔ تیرا نازک بدن بھائی جو لیٹے سیج پھولوں پر، یہ ہوگا ایک دن بے جاں، اسے کیڑوں نے کھانا ہے۔ پر میں ایہہ وی عرض کراں گا، جیہڑی زبان ذکر مصطفیٰ کرے، دل صاف ہووے، ذکر مصطفیٰ کرن والی زبان ہووے، اوہنوں کیڑے نہیں لگدے، اوہنوں کیڑا نہیں کھا سکدا، بلکہ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ میں ویکھیا اے، 3 سال گزر گئے، کئی سو سال وی گزر گئے۔ جدوں حضور دے عاشقاں دیاں قبراں کھلدیاں نیں، پتہ لگدا اے، خوشبو دسدی اے، ہاں، ایہہ جیہڑا عاشق اے، ایہدی زندگی حضور دے عشق اندر لنگھی اے۔ اوہ جنہاں نوں قبر دی مٹی کجھ نہیں آہندی، اوہ وی تے بندے نیں ساڈے ورگے، بس رب نال پیار کیتا اے نا۔ ایدھر لو لان دی ویسے کوشش کریے، تجربہ ای اے نا۔ اچھے کم کر کے وی تجربہ کر لینا چاہیدا اے نا۔ دنیا دے کم کر کے بندہ، یار مینوں سکون ملے گا، میں نا اوہ جیہڑی وڈی گڈی اے نا، اوہ لے لاں۔ بندہ، یار مینوں سکون ملے گا، میں گھر ذرا وڈا بنا لاں، اس توں اتلی وی منزل بنا لاں، مینوں سکون ملے گا۔ پر میں ویکھیا اوہنوں فیر وی نہیں سکون ہوندا۔ اچھا یار، میری جیب دے وچ 10,000 اے، ایہہ جدوں 20,000 ہو جائے گا تے مینوں سکون ملے گا۔ سکون فیر وی نہیں ملدا۔ رب کولوں پچھیے، ہائے، سکون کتھوں ملنا اے؟ آواز آندی اے، ألا بذكر الله تطمئن القلوب۔ میں خبردار، میرے ذکر دے اندر ای سکون اے۔ کدی ویسے انج وی کر کے ویکھ لیا کرو، اک رات سرکار دے ناویں لا لئیے، صلی اللہ علیہ وسلم۔ جیویں اج وی لائی اے تسیں، ماشاءاللہ، ایہہ بڑا اچھا کم اے، تسیں بیٹھے او ٹھنڈ وچ، پر کتے کلیاں بہہ کے سرکار نال پریت لائیے تے درود شریف پڑھیے ساری رات، فیر ویکھیو کیسا کم بننا اے۔ ہیں جی؟ تے بابے وارث شاہ نے تے کمال ای کر دتا۔ آپ نے فرمایا، ایہہ جیہڑے دنیا دے عشق دے پچھے دھکے کھاندے، ایہناں نوں کجھ نہیں لبھدا۔ فرمایا، سرکار دے عشق وچ رل جاؤ، رلن دا وی مزہ ای آ جاندا اے، رلن دی وی چس ای آ جاندی اے۔ بابے وارث شاہ نے کمال کر دتا۔ آپ نے فرمایا، عشق لگا سی کھیڈاں اوئے کھیڈدی نوں۔ اللہ کرے کھیڈاں کھیڈدیاں نوں عشق لگ جاوے۔ عشق لگا سی ایہہ کھیڈاں او کھیڈدی نوں، کھیڈاں کھیڈدیاں کھیڈدیاں او یارو بھل گئیاں۔ کجل پایا سی یار دے ویکھن لئی۔ ہنجو ڈلدیاں ڈلدیاں ڈل گئیاں۔ اور اشفاق بھائی، میں مہندی کیتی سی عطر فریر والی، میں مہندی کیتی سی عطر فریر والی۔ ماہی ویکھدیاں ویکھدیاں او کھل گئیاں۔ وارث شاہ ایس گلی کلی میں نہیں رلی۔ کئی رلدیاں رلدیاں رل گئیاں۔ میں کہیا رلنا اے تے رلو، میرے نبی دے عشق وچ رلو۔ جس گلی وچوں لنگھو، لوکی ویکھ کے آکھن مدینے دے تاجدار دا دیوانہ جا رہیا اے۔ جے نبی نوں خوش کرنا چاہندے او، ماپیاں نوں خوش کر لو۔ جے رب نوں خوش کرنا چاہندے او تے ماپیاں نوں خوش کر لو۔ خدا دی قسم، اج اپنی زندگی دا انداز بدل لو۔ ہیرا بننا تے ہیر دا چھڈ کھیڑا، کسے روشن ضمیر دا چاک ہو جا، کسے اللہ دے ولی دا پھڑ دامن، پچھلے سارے گناہاں توں پاک ہو جا۔ حضرات، زیادہ لمبی گفتگو بھی اچھی نہیں۔ اسی اپنے آپ نوں بدلیے۔ آؤ، اج ارادہ کردے انشاءاللہ نماز پنجگانہ باجماعت پڑھنی۔ انشاءاللہ کہنا تہاڈا کم اے، توفیق تے رب دینی۔ ہتھ چک کے آکھو نا انشاءاللہ۔ میں ایہہ نہیں آکھیا کہ کیہنے پڑھنی اے، میں آکھیا انشاءاللہ آکھو۔ رب توفیق دے گا انشاءاللہ۔ اپنے آپ نوں بدلن دی کوشش کرو۔ تے اک دن دنیا توں ٹر جانا اے۔ والدین بہت وڈی نعمت اے۔ ماں باپ دی عظمت نوں کون پہچان سکدا اے؟ ماں باپ دی عظمت حضرت اویس قرنی رضی اللہ تعالیٰ عنہ کولوں پچھو۔ ہیں؟ صحابیت دا مقام چھڈ دتا، اپنی ماں دی خدمت کیتی اے۔ پتہ کی مقام ملیا؟ فرمایا، اویس، سارا جگ تیرے نبی دا ذکر کردا اے نا، توں اپنی ماں دی خدمت کر، تیرا نبی تیرا ذکر کرے گا۔ ہائے، سارا جگ تیرے نبی دی محبت وچ روندا اے۔ اویس، توں میری خدمت کر، پتہ کی ملے گا؟ تیرا نبی تیرے پیار تے محبت وچ اتھرو بہائے گا۔ اتنا پیار سرکار صلی اللہ علیہ وسلم نے کیتا، بار بار تذکرہ کردے سن، بار بار تذکرہ کردے سن، میرا اویس علی نوں ملے گا۔ عمر نوں ملے گا۔ فرمایا، میرا جبہ اوہنوں دینا تے اوہنوں آکھنا کہ میری امت واسطے دعا کرنا۔ پتہ چلیا کہ جیہڑا والدین دی خدمت کرن والا ہے، اوہدا مقام ایڈا ہے۔ سرکار فرماندے نیں، ایہدے کولوں دعا کروانی۔ اور امام بخاری نے ادب المفرد دے اندر لکھیا ہے کہ اگر کسے نے اپنا ایمان ماپنا ہے کہ میرا ایمان کنا مضبوط ہے، فرمایا غور کر لوے ماپیاں نال کنا کو پیار کردا ہے۔ ہاں، فرمایا اوہنوں پتہ لگ جاوے گا کہ کنا کو پیار کرنا میں اپنے والدین دے نال، اللہ اونا ہی ایمان مضبوط اوہنوں عطا فرمائے۔ تو والدین نال وی پیار کرنا ہے تے رب نال وی پیار کرنا ہے، اوہدے رسول نال وی پیار کرنا ہے۔ ہن میں گل ختم کرن لگا۔ حضور سلطان العارفین، بس آپ دا اک پیغام ہے، آپ نوں دے کے تے میں گل ختم کراں۔ اک واری آکھو ذرا سبحان اللہ۔ ہائے۔ کسے ہندو پچھیا نا، حاجی ساڈا مرے تے اسی ساڑ دینے آں تے تہاڈا مرے تے تسی دب دیندے ہو، فرق تے کوئی نہیں ہویا۔ بڑا پیارا جواب دتا اللہ دے ولی نے۔ فرمایا، جے غصہ نہ کریں تے جواب دیواں، جیہڑا کچرا ہوندا ہے نا، اوہنوں ساڑ دئیدا ہے، پر جیہڑا خزانہ ہوندا ہے نا، اوہنوں ساڑیدا نہیں، اوہنوں دفن ہی کریدا ہے۔ ہائے ہائے، اوہنوں دفن ہی کریدا ہے۔ اک دن دنیا توں جانے، خزانہ کی ہے؟ مدینے دے تاجدار دی محبت والا خزانہ لے کے جانا۔ جناب رانا ادریس صاحب، حضور سلطان العارفین نے کمال کر دتا۔ آپ فرماندے نیں، جیم جیوندیاں کی جانن، او جیم جیوندیاں کی جانن، او لوکو سار مویاں دی، سو جانے جو عمر دا۔ قبراں دے وچ لوکو ان نہ پانی، قبراں دے وچ ان نہ پانی۔ ایتھے فکر ہوندی ہے، صبح دا کھانا کھانا ہے، صبح دا ناشتہ کرنا ہے، میرے لئی کھانا آ جاوے، کسے چیز دی فکر کردے ہو۔ پر حضور سلطان العارفین فرماندے نیں، اس جگہ نوں یاد کر جتھے قبراں دے وچ ان نہ پانی، اوتھے خرچ نہیں رہندا قرضاں۔ ہو اک وچھوڑا اوئے ماں پیو بھائیاں۔ اللہ قادری ساؤنڈ والے نوں وی سلامت رکھے۔ بڑی دیر بعد ماشاءاللہ اتنا مزہ آ رہا ہے گفتگو دے اندر وی۔ ہائے ہائے۔ اک وچھوڑا او ماں پیو بھائیاں، تے دوجا عذاب قبر دا۔ ہو میں قربان انہاں توں باہو، جیہڑے وچ حیاتی مرداں۔ پیاری محفل پاک اور سماعت کرن والے بڑے اچھے لوگ۔ اللہ سبھناں دا آنا اپنی بارگاہ چ قبول فرمائے، اور جتنے شاہ صاحبان نیں، اللہ سارے دے جیہڑے والدین نیں، دادا جان، دادی جان، والدین، اللہ اج دی خوبصورت محفل پاک دا صدقہ اج انہاں دی قبر دے اُتے رحمتاں دا نزول کرے۔ بہت مزہ آیا جی، بہت شکریہ۔ علماء کرام وی تشریف فرما ہوئے اور تسی بڑی محبتاں دے نال سماعت کیتا۔ میں جیہڑا تہانوں اک سبق دتا ہے، عرض کیتی ہے کہ کسے تے زیادتی، سارے بولو نا یار، زیادتی نہیں کرنی۔ کیوں کسے دا دل دکھاندے؟ نہ، اج توں بعد کسے دا دل نہیں دکھانا۔ بندے کولوں ہو جاندی ہے زیادتی تے فوراً آؤ نا، اوہدے نال ملاقات کر کے اج ہی اوہدے کولوں معافی منگ لو۔ کل نوں کم اوکھا ہو جانا ہے۔ تیرے عمل کردار توں پتہ چلے، تیرا دل دیوانہ حضور دا اے۔ جانا ہوویں تے ویکھ کے کہن لوکی، او جاندا دیوانہ حضور دا اے۔ اللہ سانوں نیک سیرت اور نیک صورت انسان بنائے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔